نہیں ہے کوئی دنیا میں ہمارا یا رسول اللہ، ہمارا یا رسول اللہ، نہیں ہے ہماری طرف بھی کر دینا اشارہ یا رسول اللہ، اشارہ یا رسول اللہ، نہیں ہے کوئی دنیا میں ہمارا رسول اللہ، ہمارا یا رسول اللہ۔ سنو سکھیوں سناواں سرکار دیاں گلاں، سنو سکھیوں سناواں سرکار دیاں گلاں، اماں آمنہ دے میٹھے من ٹھار دیاں گلاں، اماں آمنہ دے میٹھے من ٹھار دیاں گلاں، سنو سکھیوں سناواں سرکار دیاں گلاں، کالی کملی دی گل تے نلین پاک دی، بی بی فاطمہ دی جوڑی حسنین پاک دی، کالی کملی دی گل تے نلین پاک دی، بی بی فاطمہ دی جوڑی حسنین پاک دی، نوری مکھڑا تے نوری رخسار دیاں گلاں، اماں آمنہ دے میٹھے من ٹھار دیاں گلاں، سنو سکھیوں مدینے والڑیا، مدینے والڑیا، تسی ہو نبیاں دے سردار، دیو روزے دا دیدار کیے، ساواں دا اعتبار مدینے والڑیا، بڑا دل سکدا ہے، بڑا دل سکدا ہے، در تیرے تے شام صباحی عرش علائے میلے، عرضاں میریاں سن سو آقا کدا آسن ویلے، میں کملی نو ایک بار دیو روزے دا دیدار کیے، ساواں دا اعتبار مدینے والڑیا، بڑا دل سکدا ہے، بڑا دل سکدا ہے۔